صرف درویش کول بہ کے اٹھ جان نال ہی سواد آਉਂਦਾ رہندا ہے میری جان دیا ٹکڑیا تینوں کیڑی ونڈ نال میں گل سمجھاواں میرے سجن میرے عزیز سن فقیراں دی گل ہائے ہائے میرے مرشد کریم میں مولا علی دا مرید ہاں تے کو ساڈے سلسلے وچ بڑے ولی نے سید معین الدین چشتی اجمیری دی بات کر رہے ہیں مٹھن اے دھیان ہے جے حضور سید معین الدین چشتی اجمیری امام حسین دی اولاد وچوں بڑے کرم والے سید گزرے آپ دی توجہ ہے بادشاہ حضرت معین الدین اجمیری بگے چوں نکلے تے پیراں والے جانا نے میں مثال پہ ایک پنڈ چوں نکلے تے دوے پنڈ وینا نے تو گڈے تے بیٹھے تو گڈے والا سی ہندو نے سرکار فرمایا آوئی بیلیا اساں آگا بیراں والے جانا ہے تے سان لئی نہیں چلدا اوتھے لا چھڈی اس آخیا جی بانا ہے تے بابیاں بہ جاؤ تسی مسلے ہو تو میں ہندو ہاں مڑ نہ آخیا جی سان نال ساڈے بیٹھا رہے کہ آپ نے فرمایا سان تے کوئی نہیں اعتراض تین کوئی نہیں تے بالا اس آخیا بسم اللہ اتنے بہ جاؤ سرکار اس ہندو دے گڈے اتنے بہ گئے تھوڑا جہا چلے یہ تو مرتواڑیاں پنڈا فاصلہ کوئی نہیں اس پنڈے تھوڑا جہا وچ فاصلہ سفر آ تھوڑا جہا سفر ہویا تے پیشی دی بانگ ہوئی سرکار فرماندے نے بھئی گڈا روک نماز دا ٹائم ہو گیا اس ہندو گڈا چ روکیا تے سرکار تھلے لے کے فرماندے نے آم رل کے پڑھیے وہ تھلے لے جویں سائیاں وضو کرایا اس میں وضو کیتا وضو کر کے تے سرکار اگے کھلوتے او مگر کھلوتا نماز پڑھ کے تے ہندو پوچھدا ہے بس سرکار میں ٹرن لگیاں تو دسیا نا میں ہندو ہاں آپ نے فرمایا دسیا آئی تو اس آخیا جی ہندوਆਂ تے نماز فرض نہیں سن کیوں آکھی جواب پڑھ درویش بولے یا فرمانے نے تو دسیا سی کہ تو ہندو ہے پر اساں تینوں کوئی نہ دسیا جڑا کچھ دیر ساڈے کول بیٹھ جائے او ہندو نہیں رہندا نبی دا غلام بن جاندا ہے فرمایا تو دسیا پر اساں کوئی نہ دسیا جڑا ساڈے کول بیٹھ جائے او دے اندر کفر رہندا نہیں ایمان آ جاندا